Yeah.
مسلمانہ سجدے چے علی نو ہائے مار دتا کوفے دے مسلمانہ ہائے مار دتا کوفے دے مسلمانا سجدے تے علی نوں ہائے مار دتا کوفے دے مسلمانا سجدے تے علی نوں ہائے مار دتا ہائے مار دتا کوفے دے مسلمانا سجدے چے علی نوں ہائے مار دتا کوفے دے مسلمانا سجدے چے علی نوں سجدے تے علی نوں ہائے مار دتا کوفے دے مسلمانا سجدے تے علی نوں ہائے مار دتا کوفے دے مسلمانا Thank you.